نتھو خان کھرل دے ویہڑے جمیا احمد خان۔ جمدیاں لوک سیانے آہندن ہوندے پتر جوان۔ ددھ مجھیاں دا پی کے پلیا راوی دا اے شیر۔ بیلیاں دے وچ کھیڈ کے ہویا گبھرو راٹھ دلیر۔ ٹھاٹھاں نال جوانی کٹی رل کے سنگتاں نال۔ سانگے توڑ چڑھیندیاں نبھے سوہنے 80 سال۔ ایہہ اس دور دی گل اے سجنو، وسوں ہا محتاج۔ دیس پنجاب دی دھرتی اتے ہا انگریز دا راج۔ گوریاں اپنے ہتھیں کر لئے نئیں دے ڈھیر نواب۔ کہیں نوں سر تے کہیں نوں کنگ دا دیون روز خطاب۔ انج دے پکے پیر جما لئے گورے دی سرکار۔ رعیت کولوں ترینی لے کے دیوے خود سردار۔ ہوٹھاں اتے چپ دے جندرے، گھتے کون مقال۔ وڈیاں وڈیاں گدیاں آلے ہان فرنگی نال۔ دلی دے وچ بھانبڑ بلیا، اٹھیا عجب جنون۔ وچ ملتان دے باغی ہو گئی فوج دی ہک پلٹون۔ لحظے دے وچ ڈولن لگ پئی گورے دی سرکار۔ باغی فوجی توپاں اگوں بنھ کے دتے مار۔ اس پلٹون دے باقی فوجی نس پئے راتوں رات۔ چار چفیرے ہوون لگ پئی گولیاں دی برسات۔ ایہہ وی نال منادی ہو گئی، سن لو خلقت عام۔ ہر باغی دے لاشے بدلے ڈی سی ڈھیر انعام۔ کجھ درباراں دے متولیاں رج کے مارے مار۔ اپنے چیلے نال رلا کے کیتا خوب شکار۔ باغی مار کے بدلن لگ پئے نسلاں دے مقسوم۔ دولت زر جاگیراں لے کے بن بیٹھے مخدوم۔ ہولے ہولے کھولن لگ پئے اپنے پر سرخاب۔ ستی غیرت جاگن لگ پئی، جاگ گیا پنجاب۔ ویکھ بغاوت کمبن لگ پئی گورے دی بنیاد۔ دیس دیاں وسنیکاں کولوں منگی اس امداد۔ جیہڑا اپنے گھوڑے دے کے چاڑھے ساتھے نیک، ساری زندگی کان حکومت دیسی اس نوں ٹیک۔ نتھو خان کھرل دے بچڑے کیتا صاف انکار۔ گھوڑا رن تے بھوئیں نہیں دیندے غیرت مند خوددار۔ کاوڑ کے برکلی کیتا جھامرے انج دا ریڈ۔ نہ کائی کٹی وچھی چھوڑی، نہ بکری نہ بھیڈ۔ لحظے دے وچ کھرٹ کے تیلی، فصلاں چھڈیاں ساڑ۔ نہ کائی ڈھاری ڈھپری بچی، نہ کوئی بچیا جھاڑ۔ روندے تے کرلاندے رہ گئے نکے نکے بال۔ باجھ قصورے بندے نپ کے لے گیا اپنے نال۔ جیل گگیرے بنگلے آلی تروڑی احمد خان۔ اپنے قیدی سارے کڈھے ہتھ تے دھر کے جان۔ ہولے ہولے جاگن لگ پئی دھرتی دی وسنیک۔ رل گئے سارے راٹھ قبیلے، چل پئی ہک تحریک۔ گھوڑے پیڑ کے چڑھ گئے سارے دھرتی دے حبدار۔ چوکیاں تے چیک پوسٹاں اتے کیتی جا یلغار۔ تنگ ہو کے برکلی چلی مڑ ہک گھٹیا چال۔ اپنا مقصد حل کروایا سٹ کے زر دا جال۔ لالچ دے وچ مخبر بن کے اپنے دے گئے ہار۔ بیدی ورگے ظرف دے تھوڑے صرفو جیہے غدار۔ دینہہ داویں دے حملہ کیتا لے کے ہاٹھاں نال۔ مڑ ہک واری منہ دی کھادی لڑ کے راٹھاں نال۔ نعرہ مار کے انج دے ابھرے دھرتی دے نگران۔ دو کوہ پچھاں ہٹ گئے دشمن چھڈ کے پڑ میدان۔ رب تے رب دے بندے دے ہن وکھرے راز نیاز۔ خالق دے دربار اچ نیتی احمد خان نماز۔ ہک ٹولی ہا چھہ کے بیٹھی گھاٹیاں رکھاں نال۔ بڈھڑے بت اچ گولی لگی، جند نہ جھلی جال۔ وقت نماز امانت اپنی لے لئی رب رحمان۔ نہ جا نتھو خان دے پترا، کیتے وین جہان۔ احمد خان دی لاش نوں کیتا قاتل انج پامال۔ سر مقتول دا لاہیا ظالم کھڈے خنجر نال۔ حق دے راہ تے سر کٹوا کے روح نوں ملیا چین۔ عاقب شالا راضی ہووے مرشد پاک حسین۔ پیر حسین دے راہ تے چل کے کیتی خلد خرید۔ دیس پنجاب دا اصلی ہیرو احمد خان شہید۔ دیس پنجاب دا اصلی ہیرو احمد خان شہید۔